اللہ پاک دی سو نکرانیاں تیری ذات تے سہجے مانی میری اجڑی سوچ زلیخاں دا تیرے شہر دے در کنیاں نے تے بھاویں جافر دل میں چودران دے کہیں بن گئے ہوئے پشتان تیرے قرب دے شوق دیوانیاں دی اجے بندگی تے ایمان میں گزارش کرساں حیات بھٹی صاحب دے ہونہار شگرد انتہائی اچھے لکھاری ضلع سرگودا دے رہائشی دوڑا اتباع آزمائی کر دیں میں اجازت صاحب نے گزارش کرساں تو اپنے کلام تو سن مستفید کرن تشریف لے آ رہے ہیں جناب اجازت احمد اجازت صاحب تمام حاضرین میری طرف السلام علیکم حسب عادت ادب دا سبق سن پڑھایا ہے منور ادب دا سبق سن پڑھایا ہے منور اے فن شاعری دا سن سکھایا ہے منور اساں جہل لوکاں کو جا جاتے اکثر حیاتی وزمت بلایا منور بے الحمدللہ زندگی دے دن وقت میں آنے بندن الحمدللہ زندگی دے دن وقت میں آنے بندن جدہ وقت نہ ساتھے جاتے رہتے ہو جڑ سے آنے بندن ہر ایک وقتی دھوڑے سجنانوں چھاڑ سجن پرانے بندن ڈیرے کچھے ریٹ کے اجڑے گھر دے کل گزر پرانے بندن سنگ صاحب دے ہڑیاں نال ہوندن ڈنگ ہرن داران دے سنگ نہیں سنگ صاحب دے ہڑیاں نال ہوندن ڈنگ ہرن داران دے سنگ نہیں ہوئے باقی جاز پر لگ دیاں دے کوئی بیتا بیٹھ دے جنگ نہیں ودے باوے کریے من مرضی ہوندے دل سجنان دے تنگ نہیں لکھ شکر خدا دا جنے ودے آئیں کہ ہویا لے رنگ نہیں تھکے ودے آن ٹوٹ موئی زندگی دوں تھکے ودے آن ٹوٹ موئی زندگی دوں گھٹ دار دا بھرن تے دلے تے لڑک کیتا ہی نام نصیبان دے ہون سچ مجمرن تے دلے بندے چار دیاڑے یاد کرے سن کامی ہو دیا کرن تے دلے جد کا دے جا وجود وچوں تے ختمی دھرن تے دلے تے جدہ نبدی نہیں وات کیوں کریے جدہ نبدی نہیں وات کیوں کریے ویدی بہ کے گل کڑی آئی دی تے گل کرنی گل تو مکر رہنا اتنا فطرہ دے آ جائے مارو سوینا حد مک گئی اکل دلائی دی دیکھو قدر اجاز پسند کھڑ دائے احسان رنگل خدائی دی